आना चाहते हो तो आ जाओ, कारी नजर। बाबा जी पहुंच गए? अच्छा आ जाओ बाबा जी, आ जाओ। बिस्मिल्लाह मौला दे अजीम मदा खान सैयदादा तशरीफ फरमाएं। मेरी गुजारिश है, अर्ज है बिस्मिल्लाह मेंबर तक आ जाओ, क्योंकि उन्होंने नौकरी है मेरे बाद, यकीन ना साइए के दुख थोड़े सामने पढ़ने। तो मेरा सैयद भी हैं मदा खान भी हैं, दिल नहीं पिया करदा, आ जाओ बिस्मिल्लाह। मौला सलामत रखे, मौला खैर फरमाए, यकीनन वो भी आके बैठ सन तो उन्होंने जद द मसाहिब है, खुद आके क्रिया भी कर सन तो दुआ भी कर सन। मैं बिस्मिल्लाह आए आए सलामत रहो जी। अदी मैं वेखे है जेड़ा कारी एडा सोना कुरान पे पढ़ता है ना, वो है कितने? अदी मैं जिदे जिदे आवाज आई उस पासे मैं सफर किया। अगर तुसी मेरी तवज्जो नाल मसाहिब सुन लिया ना मसले ते तुसी गिरिया करोगे, अगर हाँ अगर तवज्जो नाल सुन लिया। आंधी मैं उस पासे टुरी ते हाँ जो नेड़े आई हाँ तो कारी नजर नहीं आया, मैं समझे कारी छत ते बह के पढ़ रहा है। आदि जो मैं उत्ते वेखे है तो कारी दा धाड़ी नाल कोई नहीं, कल्ला सर कुरान पढ़ रहा है, कल्ला सर कुरान पढ़ रहा है। बड़ी त्रिखे कदम चाके ना, बड़ी त्रिखे कदम चाके ए उठे आइए जिथे मलका बैठ गई। करीब आके बया दे, मलका मलका सारे ख्याल छोड़ दे, मेरे नाल गल कर। इंदा सरचा है, क्या आखना चाहनी? तू आखे है ना तेरा पीर बहुत सोहना कुरान पढ़ता है। इंदा दी मैं तो हुण भी आदि हाँ, जिम्मे मेरा पीर पढ़ता है इंज ते कोई नहीं पढ़ता। आदि मलका तेरा पीर केड़ी शहर ते पढ़ता है? इंदा दी मसनत ते मुसल्ले ते मिंबर ते। आदि अगली गल करा ते नाराज ना हो सी, आदि नहीं नहीं कर। आदि मैं कारी वेख्या है ओ ते तेरे पीर तू मंजिल वधाई आंदा है। इंदा आदि मेरे पीर तू मंजिल वधाई किवें आंदा है? आदि आप नहीं आखा तेरा जेड़ा पीर है ओ मिंबर ते बह के पढ़दा है, मैं एक कारी वेखे ओदा धड़ नाल कोई नहीं, कल्ला सरे कल्ला सारे ते कुरान वदा पढ़दा है। नाले मलका, नाले मलका लगदा है ना उस कारी नु, लगदा है उस कारी नु। तुहाडी एक है आ जावे ना इस जुमले ते, जुमला बहु अख है नेड़े आके आदे, मलका लगदा है उस कारी नु ना किसे मारन दे बाद ही मारे है। लगदा है उस कारी नो किसे मरण तो बाद भी मारे है। अगर समझ जाओ तो जिंदगी दा रोवण नेड़े आके आदि ये मरण दे बाद किवें आदि। मलका में गौर नाल कारी दा गल वेखे है, उंदियां गल वालियां रद्दा किसे बेतरतीब कट दिती है। मरहबा खुदाया इन आवाजों तेरा फरमा। नाले नाले मलका बाजार एडा दूर नहीं, बाजार इतना दूर नहीं है। अगर तू मेरे नाल एक लम्हे वास्ते उस एक कारी नु वेखण वास्ते अगर तू बाजार तक आ जा, तू खुद वेख ले पिछे हट के हिंद पैया दिए मैं ते बाजार। तेनू पता मैं किंदी कनीज हाँ? आदि आदि मलका ये तो मैं दस्या कारी, तेरी शाम च कोई इंज दा लुट्टा काफला आया है, लगदा है उन्हां दे छुड़ाण लई कोई नहीं, जिदा दिल करदा है उन्हां नू आके मरदा है। रल के है करो पिछले आवा भी फिर मैं बैन करा चादर पाके हिंदा पहला कदम
بازار وچ رکھ ہے. مولا تن شام لے جائے. جڑے آزادار بڑے خلوص نہ لے کر رہے ہو, پہلا قدم بازار چاہے نہ کنیزاں سمیت تے مٹی تے بیٹھیاں دھیاں علی دیاں سید بہت بہت اوکھا مسئلہ جد میں نے کھنا رومن والے آزاداروں میری سین آندا ویکھیا چھوٹی سین کول پوچھیا اس کون ہے بی بی رو کے فرمیندن ساڈی کنیز ہے ہندا بی بی یدی شاید انہوں نہیں پتا جو میں اجڑ گئی ہاں اگر انہوں پتا ہوندا تے مرن تو پہلے مر جاویا بی بی یدی ہن انج کرو کہ ہندا دے آن تو پہلا ہر بی بی کنڈ کر جائے جلال پورا لے ہو ہر بی بی کنڈ کر گئی علی دی دھی اپنا سر جھکایا کیوں ہندا نالو گزر جائے کنی سر تے کرسی رکھی سین دے نالوں گزر گئی تے جڑے ویلے ہندا دا قدم میری مخدوماں دے آمنے سامنے آئے نا ہندا تو قدم اٹھ دے ہی نہیں کنیزا دی ملکہ کاری اتھے نہیں ہے کاری اگے آدھیے مل ایسا کاری نو میں نو جلدی دس اے زخمی بی بی کون بلا جڑے آزادار آوازاں بلند کر رہے خدا توڑی ہے قبول کرے جلدی دس اے زخمی بی بی کون ہے کھڑے بیٹھے ہے کرے آئے نڑے آکے آدھی ملکہ نہیں پتا اے نہیں پتا جو بی بی کون ہے اے نہیں پتا جو بی بی کون ہے پر اتنا سنے آئے اتنا سنے آئے لوگ آدھے ودن اے بی بی تے او سر لگ دے بھین بھرا توڑے ماتا مالا بین کر لما سارے ہیں دی مرضی ہے ایک اور بیٹ کر دی بھائے اے اس کاری دی بھین ہے اے اس کاری دی بہن ہے جلدی کر میری کرسی اتھے رکھ ملکہ کیوں نہیں مل دی کاری نو ادھی آپ تے دس یہی بھامے دھڑ نال کوئی نہیں وہ ہے تے مرد سارے سمجھو تے سارے ہے کرو تے میں علی دیاں دھیاں دی کر جلدی کر میری کرسی اتھے رکھ میرے آلے پاس ویکھنا ہے ایک کنیز کرسی رکھی ہندا بیٹھ گئی میں اپنے آپ نو آدھر آنا اگر بازار اور دربار سن دیاں میری ہے نہ نکلے نا تے میں اپنے آپ نو آدھا بے کیا فائدہ تیرا اس جوانی دا تو مجلس تے آ کے ولی دیاں دھیاں دے بازار سن کے ہے نہیں کردا رومن والے آزادارو بغیر انتظار کیتے ہندا کرسی تے بیٹھ گئی ہن سارے بولو ہندا کرسی تے میں وین دے نیڑے کھانا ہوں ہندا کرسی تے تواڈی ہے نہیں آئی سین کتھے زمین تے جتنی دیر پھر سن لو جتنی دیر ہندا کرسی تے بیٹھی رہی سین زمین ال ویکھ کے روندی رہی بسم اللہ جی وینے پہلا وینے جتنی دیر ہندا بیٹھی رہی سین زمین تو نظر آنی چاہیے سین دے رون نال زمین پس گئی ہن ہندا میڈ کہ ہندا انتظار چے بے بی بی سر چاوے تے میں گل کراں مخدومہ ساری نہیں اٹھا رہے تھوڑا آواز کھول دے میں اے مجلس ازائے مومنن دی دعا یقیناً قبولیت ہے دعا منگو میرے جدوں سا مکن اس جملے تے مکن بڑی دیر بعد ہندا سجا ہاتھ میری سین دے مونڈے تے رکھ کے پیا دیے کہہ دینا مرحبا ہے جا سید میں ازائی لہجے چ مین کرن لگا رمن والے آزادار کہہ دین میری سین سر نہیں چایا
وت ہندا دیے زخمی بی بی میرا سلام وی بی بی آدیے ہندا میرا سلام ہندا دیے قیدن میرے نا تو واقف ہیں بی بی آدیے سب کچھ دس دے چادر لہ دے سے خدا یا ان آواز احترام فرما میں صدقے ہوا او جڑے سر تے ماتم کر دے پائے سب کچھ دس دے وا چادر لہ دے سیں آدھی کہہ دن میرا ہاں پیا لان دے ملن آئی آ نالے پوچھن آئی آ وطن کیڑا ہے بی بی آدھی نہ پوچھ دھیاں رول ویسنی لمان چند ہاتھ رہ گئے جڑے ماتم واسطے نہیں اٹھ سکے جوان ہو تے ماتمی اگلا وینی او خیر وڑ والے آزادارو ہندا دا جسم کم دے کہ دن بی بی تو سا گل کر دیو میرا ہاں پیا لان دے ملن آئی آ جلدی دسو تڑا وطن کہڑا ہے رو کے فرمیندن ہندا جد وسدیا مو دو تا مدینہ ہائی لفظ مدینہ آیا ہے ہندا کرسی تو زمین تے آئیے آدھی کہہ دن بی بی میں معاف کر دے وے جتنی دیر میں تیرے سامنے کرسی تے بیٹھی رہی ہوں بی بی آدھی کوئی گل نہیں تو سا بادشاہ اسا کہہ دی ہے علمان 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 یہ پڑھا میری نوکری ہے بسم اللہ میں نوکرا تھوڑا بالی ہم زیادہ کرائے کوئی گل نہیں تو سا بادشاہ ہو اسا کہہ دیا ہے زمین تے بہ کے آدھی نہ کہہ دن بی بی بھامے جو کہہ دیو وطن تو آدم مدینے ہے میں مدینے آلے آدھا بڑا حیا کر دیا چند سوال کرا بی بی آدھی کر وطن تو آدم مدینے محلہ کہڑا ہے بی بی آدھی بنی حاشم بنی حاشم دا نام ہے ہندا دیے جلدی دس علی نو جان دیے بی بی آدھی جی میں جان دیا انج کن وی جان دعا منگ لو اپنے واسطے میں نوکرا شام جان دی دعا منگ لو میں نوکرا بسم اللہ میری نوکری ہے جویں میں جاننے آ انج کوئی نہیں بھی جاندا سیدہ دا اجازت دیوائے انہاں جواناں دے ماتم واسطے اگلا بیان کر دینا اگلا سوال ہندائیو جیاں کیتا ہے میری سین دے صبر دے بن ترٹ گئے آدھی کہہ دن علی نو جاننی وات حسین نو جاننی بی بی آدھی ستر قدم دا فاصلہ میں آدھی رہی لمار دے چھوڑا حوصلہ حوصلہ بزرگ حوصلہ مولا تن سلامت رکھے بسم اللہ بسم اللہ ایک وین ہور کرا ایک وین ہور تے ممبر چھوڑا مڑ والے آزادار ہندا دا جسم کم دے کہہ دن بی بی علی نو جان نہیں حسین نو جان نہیں بجن سر چوائے مصائب کھائے حسین نو جان نہیں واسطے اسے حسین دا ایستا ایستا دسیں میری سین نو جان نہیں بی بی آدھی ہندا اپنی سین دا نال ہندا آدھی کہہ دن ہوئے پوچھ لو کو جائے بازار مرحبا مرحبا ہاتھ نہ لے تب ماتم کرنے علی دیاں دیاں دے بازار آڑ تے نہ کرا بسم اللہ جڑے ماتمی موجود رمن والے آزادارو میری سین رو کے آدھی ہندا جے تئی اپنی سین دا نا نہ دسے سین وت میں تک کیویں دسے سا میں جن دیاں یا کوئلا صاحب کتاب لکھ دے ہندا میری سین دے کن نال موہ ونج لایا
ਆਦੀ ਕੈ ਦਿਨ ਇਹ ਬਾਜ਼ਾਰ ਉਹ ਵੱਡੀ ਪਰਦਾਦਾਰ ਕੈ ਦਿਨ ਬੀਬੀ ਉਹਦੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਰਾਤੀ ਚਵੇ ਆਈ ਆਹਿਸਤਾ ਆਹਿਸਤਾ ਦੱਸੇ ਬੀਬੀ ਆਦੀਏ ਪੁੱਛ ਹਿੰਦਾ ਆਦੀਏ ਕੈ ਦਿਨ ਜਲਦੀ ਦੱਸਾ ਆਲੀਆ ਨੂੰ ਜਾਣਦੀਏ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਬੀਬੀ ਆਦੀਏ ਹਿੰਦਾ ਮੇਰੇ ਵਾਲ ਹਟਾ ਜਵਾਬ ਜ਼ਰੂਰ ਦਿਵਾਏ ਮੇਰੀ ਸੈਨ ਜੋ ਆਖੇ ਹਿੰਦਾ ਮੇਰੇ ਵਾਲ ਹਟਾ ਕਿਆ ਮੇਰੀ ਸੈਨ ਦੇ ਆਪਣੇ ਹੱਥ ਖੋਏ ਲੈਣ ਬੋਲੋ ਮਾਤਮੀ ਹੋ ਹੱਥ ਬਥੇ ਜਾਣ ਹਿੰਦਾ ਵਾਲ ਹਟਾਣ ਬੀਬੀ ਆਦੀਏ ਸੁਣਿਆ ਆਲੀਆ ਮੈਂ ਮਿੱਟੀ ਤੇ ਛੜ ਪਈ ਹੈ ਆਦੀਏ ਹੋਰ ਕੁਛ ਨਹੀਂ ਪੁੱਛਦੀ ਹੈ ਜਲਦੀ ਦੱਸ ਕਿ ਵਸਦਾ ਹੈ ਉਹ ਸ਼ਹਿਰ ਦਾ ਨਾਮ ਲਸਾ ਓ ਮੈਂ ਵੱਜ ਕੇ ਤੁਹਾਡੀਆਂ ਫਰਮਾਨੇ ਨਬੀ ਆਜ ਸਰੇਆਮ ਨਾ ਹੋਤਾ।